السلام علیکم دوستو بھراو، پروگرام چھپ رستم شجاباد وچ تہاڈا بھرا قدیر شجابادی اج اساں مہگوری صاحب شجاباد وچ موجود ہیں تے اپنے سونے بھراواں کو امباں دے قسماں دے بارے دسے سوں تے کیڑا امب کیڑے ویلیاں دے ان دے بارے سیک چھوٹی جی رپورٹ تیار کیتی ہے تے تہاڈے کول لکھے نے ہیں۔ ملتان تو 50 کلومیٹر دور تحصیل شجاباد وچ امباں جاں مختلف قسماں پاتیا وینن کیونکہ امب دے سیزن دا آغاز جون دے پہلے ہفتے شروع تھی ویندے۔ سب تو پہلے آنے والا قسم مالٹا سرولی تے یکتا ہن، دوسری انوالٹور تے سندھڑی جولائی دے پہلے ہفتے تیار تھیں۔ مہگور سا شجاباد دی ٹیم دا آکھنا ہے کہ آسٹریلیا نے 35 قسم تیار کر گئی جن، ایویں تا سارے پھلی قدرت دا با کمال شاہکار ہن اور ذائقے تو بھرپور ہن۔ شجاباد دے امب کو قدرتی اعزاز حاصل ہے۔ مہرین دا آکھنا ہے کہ شجاباد دی دھرتی مٹھی تے سونی دھرتی ہے، شجاباد دا امب ذائقے تو بھرپور تے با کمال ہے۔ سب تو زیادہ ایکسپورٹ تھیون والے امب دیاں قسماں سفید چونسا، چونسا سمر، سندھڑی سب تو زیادہ ایکسپورٹ تھیون والا قسم ہیں۔ پروگرام چھپ رستم دے نال میزبان قدیر شجابادی۔ صدقے صدقے ولا صدقے بھراو، تو سارا پروگرام لے دے پیا وے چھپے رستم شجاباد دے وچ، پروگرام شجاباد دے ام سجڑو امیدے اسا تو کو جڑے سونے سونے ام لکھن، مختلف ورائٹی لکھن، تو کو ضرور پسند آیا ہوسن۔ تے دوستو سارا پروگرام لے دے لاو، اکو لائک کرن دے رہو۔ اسا پہلے دفعہ جا اپنا نمبر دین دے پئے، این نمبر تے سجڑو بھراو کال بھی کرے سو، میسج بھی کرے سو، تے سا کو دسے سو کہ سارا پروگرام تو کو کیویں لگے۔ دوستو کل ان شاء اللہ نو چیز گھنتے تارا بھرا قدیر شجابادی حاضر تھی سی، تے اپنے میزبان قدیر شجابادی کو اجازت دے وہ اللہ سونے دیا۔